اور جیویں پنجابی سنی دا اے نا کہ گوہ گدالن وڑ گئی اے، اوہ کار بالکل ساڈے نال ای سنگویں ہوئی۔ ملکوال شہر دے وچ ہک بڑی وڈی خوشخبری آ گئی اے جناب۔ سستا ترین عمرہ پیکج، ہک آفر لگ گئی اے، ایہدے توں بھرپور فائدہ اٹھاؤ۔ دسدے آں تہانوں اینڈ اتے ساری معلومات۔ ہمیشہ دی طرح گل شروع توں شروع کردے آں اللہ پاک دے سوہنے تے بابرکت نام توں۔ ساڈا اج دا سفر فیر جناب ملکوال۔ انہاں سوہنے جیہے خوبصورت بدلاں تے روڑا ساڈا کیتا استقبال تے ساڈا سفر جناب جاری ہو گیا ملکوال۔ مڈ موڑ توں اگے جناب بولا بالا تک نالا کمپلیٹ ہو گیا تے اوہدا کم تیزی دے نال جاری اے۔ تے اج فیر اسی عہد کر لیا کہ ملکوال شہر وچ جناب کجھ شاپنگ وی کرنی اے تے کجھ سیر سپاٹے وی کرنے تے کجھ کھانا پینا وی۔ اج اس آکھیا سدھ گھروں ای ہو گئی، پٹرول کوئی نہ پاؤنا پیا، وڈیاں بھراواں جناب تیل پوائے وائی۔ تو جیویں مثال اے نا کہ وڈا بھرا باہر ہوندا، ساڈا کم تے جناب گھروں نکلدیاں توں پہل ای ہو ویندا، کیونکہ وڈا بھرا باہر ہوندا۔ وڈا بھرا شالا ہر کسے دا ہک باہر۔ اس نال زندگی دیاں 100 چوں 80% ٹینشناں دور وی رہندیاں۔ خیر، اللہ پاک خیر کرے، زندگی دے نال نال ہر کوئی رونقاں ہن۔ تے ملکوال شہر وڑدیاں سار جناب موٹر سائیکل والی مارکیٹ وچ ساڈا ہک کم اے۔ ساڈے موٹر سائیکل دا پچھلا جناب کیریئر کوئی نہیں، تے او مارکیٹ وچوں پرچیز کیتا تے لواؤنا واسطے اسی آ گئے اس جناب استاد سیما صاحب کول۔ سیما صاحب ہوری مصروف ہن تے اسی آپ ای کڈھ ڈڑے۔ او جیویں شروع وچ تہانوں دسیا نا کہ گوہ گدالن وڑ گئی اے، او گل اے جناب، گوہ گدالن سچی مچی توں اج وڑ گئی اے۔ لگ بھگ 35 توں 40 منٹ جناب اسی ہتھی پئے رہے اس دوئے بھرا، تے آخر کار 40، 45 منٹاں بعد اوہ چڑھ گیا۔ ایہدی وجہ توں سانوں بڑا وقت پیا تے ہک بزرگ او ویہدا پیا ساڈی ساری کارکردگی، تے او ساڈے دوواں کولوں آ کے آہدا، بچیو، ایہہ کم سکھ لیو۔ اللہ دے حکماں نال 3 سال سکھدے رہو، ہک دن آپ ہمت ہار کے تسی جناب ایہہ چھڈ دینا، جیہڑا سوہنا کردے نہ ہو پئے۔ بزرگاں ساڈی پرفارمنس ویکھی، انہاں ایہہ آکھیا، تسی جناب موٹر سائیکل تے جاؤ، ہک واری طاقت بناؤ اپنے آپا، سیب کیلا کھاؤ۔ سیباں the rate جس ٹائم سنیا نا، تاں اس دل انج ای کیتا کہ سکوٹر واپسی چھک چلیے اپنے پنڈ ول جناب۔ خیر، اللہ خیر کیتی جناب، اسی شہر وچ وڑے اس تے رونقاں میلے ویہدے کریندے جلیبی والے بھائیاں نوں سلام دعا کیتی، انہاں آکھیا اسی تیرے کول واپسی لیساں گے تے شہر دی رونقاں وکھاؤنے آں تہانوں اس شاندار ویڈیو دے وچ۔ شہر وچ وڑن توں بعد جناب اسی عہد کر لیا کہ بلوچ دیگی پلاؤ والے کول جائیے، چل کے پلاؤ منڈیے ہک واری چنگے رنگ منڈ کے۔ تاں اگوں انہاں جناب کم ای کلوز کر چھڈیا۔ جتنا کہ انہاں دا پورے ملکوال وچ جناب پلاؤ کھانے والا تاں کم چلدا پیا، اتنا گھٹ ای ہونا۔ خیر، اسی جناب پلاؤ کوئی نہ کھادا، چکن والے سموسے سانوں جھل گئے ملکوال شہر دے وچ۔ 35 منٹ انہاں نال ریٹ توں بحث کرن توں بعد آخر کار اسی تروں سموسیاں the order کیتا تے اسی آکھیا چکن والے سموسے وی کھا لئیے۔ خیر، غریباں نال سدھ ہو گئی جناب چکن والے سموسے کھان دی وی۔ جی، کھانا توں بعد بڑی چس آئی۔ تاں انہاں بھائی ہوراں نوں ملو، ایہہ بکری دے لیلے یار ساڈے نال نال رہے تے انہاں بڑا اچھا ساڈے نال تعاون کیتا۔ خیر، تسی جدن وی ملکوال آؤ، ایہہ چکن والے سموسے لازمی کھاؤ۔ خیر، اگے ہو رہی اے، اگے چالیساں دی مجلس ہو رہی اے تے اسی جناب اتھوں ای سکوٹر نوں you turn کیتا تے وڑے اس درمیان والے شہر وچ۔ خیر، میں بیلیاں نوں آکھیا، ایڈا تات کوئی نہ ہو، اللہ دیاں بندیاں، کوئی سبزی فروٹ وی لئیے، کوئی توڑے گھر وڑن والے وی ہو جائیے۔ اس آکھیا، کوئی نہیں مسئلہ، لے لینے آں۔ بعد وچ جناب اسی سوٹ سانوں ہک پسند آ گئے انکل ہوراں کول، ایہہ بڑا اداس بیٹھے ہن تے انہاں کول سوٹ پرچیز کرن توں بعد ویکھے ایہہ بوٹ بڑے خوبصورت لگ رہے ہن تے انہاں the rate we بڑے خوبصورت ہن۔ ایہہ سارا کجھ خریدن توں بعد جناب فیر اسی وڑے اس ارلی سائیڈ والے شہر وچ۔ ایس مسیر نوں آکھیا، مسیرا، ادھا اک درجن گول گپیاں دے نہ لاویں تے نہ بچدے۔ اس آکھیا، کوئی مسئلہ نہیں بیلیو، 1 منٹ انتظار کرو، میں تہاڈے جوگے گول گپے لاؤنا، تاں اڈیکو میرے گول گپیاں۔ خیر، ایتھے ہک دو اسی جناب کلپ بنایا تے کلپ بناون توں بعد مسیر جڑ گیا اپنے کماں نوں۔ اور جیویں آہدے نیں کہ انتظار موت توں وی بھیڑا ہوندا، او سارا پورا جناب انتظار کرنا، مینوں بڑی شرمندگی ہوندی ہے۔ میں مسیراں نوں آکھیا، مسیرا یار تیز تیز ہتھ چلا، جیویں آہدے نیں تیز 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 یہ ہاتھ چلائے۔ مسیرا جناب پھرتی ماری تے گول گپے ہو گئے ساڈے تیار۔ مڑ کیہڑیاں بن گئیاں، بس چھک رکھی گڈی اسی جناب، میں آہدا ہک دم چسکا ہی آ گیا پورا پورا۔ خیر، گول گپے کھان توں بعد جناب اسی شہر نوں الوداع ماڑا ماڑا آکھن لگے تے جان لگے اس گھر آلی سائیڈ ول۔ پر گھر جاندیاں جاندیاں وی کم از کم 1.5، 2 گھنٹے بعد وی بچ ویندے، کیونکہ جیباں جب تک کچیل ہووے نا تے شہر باہر نکلنا تے دل نہیں کردا۔ کم از کم ساڈے کول 12، 13 ہزار روپیہ ہے، جدی اسی دوئے بھرا بوتی کڈھ رہے ہاں۔ ہن او ٹائم آ گیا جیہڑی تہانوں خوشخبری سنا دئیے۔ کیہڑی خوشخبری؟ آؤ مدینے چلیں، آؤ مدینے چلیں، اسی مہینے چلیں۔ جی ہاں، بالکل ناظرین، ملکوال دے وچ سب توں پہلی دفعہ ہک بڑا سستا تے لاجواب پیکج آ گیا عمرہ شریف دا، جو کہ تہانوں بڑا سستے داماں دے وچ مل سکدا ہے۔ تسی جلد از جلد رابطہ کرو دیے گئے نمبر اُتے 10 تاریخ توں پہلاں پہلاں تے بھرپور فائدہ اٹھاؤ اس شاندار آفر دا۔ اپنے رونقی جیہے میزبان رمیض مسافر تے اوہدے دوست نوں دیو اجازت، ملدے ہیں انشاءاللہ تعالیٰ اک رونقی ویڈیو دے نال۔